اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ اے تے کوئی شک علی گلی نہیں کہ اساں ضرور تسانی آزمائش کرساں بے شیئن کسے نہ کسے طرح من الخوف خوف نال والجوع تے پکھے نال ونقصن تے نقصان نال من الاموال مالاں دا والانفس تے جاناں دا والثمرات اور پھلانا وبشر الصابرین اور خوشخبری دیو صبر کرنے والے لوگاں کو الذین جڑے لوگ اذا جس وقت بھی اصابتہم پہنچ دیے انہاں کو مصیبتن کوئی بھی مصیبت کوئی بھی پریشانی قالو تے او آخدن انا للہ جس گلے بچ کوئی شک نہیں کہ اساں اللہ نہیں آیاں و انا اور اس گلے بچ بھی کوئی شک نہیں الیہ اسے اللہ رب العالمین نی طرف راجعون اساں مڑ کے واپس جلنے اولئک یہ او لوگ نے علیہم جنا ہوتے صلوات مہربانیاں نے من ربہم انہوں نے رب نی طرفو ورحمت اور رحمت بھی وَأُولَئِكَ اور یہ لوگ ہم المہتدون ہدایت والے نے۔ سورۃ البقرہ نے آیت نمبر 155 56 تے 57 رب العالمین نے آیت نمبر 155 اندر ارشاد فرمایا اور ایک خطاب خاص کری تے مسلمانوں واسطے اللہ رب العالمین نے فرمایا کہ اساں تساں کو ضرور آزماساں۔ جس وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے تے مدینہ طیبہ اندر گئے، مکے اندر بھی بڑیاں پریشانیاں ڈٹھیاں، لیکن مدینہ طیبہ اندر جل کے ہر وقت خوف مسلمانہ تے مسلط رہا، اور حتیٰ کہ حالات ایسے آئے کہ ایک دیہڑے اللہ نے رسول صلی اللہ علیہ وسلم سن ارشاد فرمایا کہ اج کیڑا بندہ ہے جڑا میری جگہ تے پہرا دیوے تے میں مجھ تھکے داں، اس واسطے میں آرام کرنا چاہنا، کچھ دیر سہ کے اپنا آرام کرنا چاہنا۔ تے سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ انہاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نی جگہ پہرا دیتا تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر آرام کیتا، سہ گئے۔ اسی طرح ایک دیہڑے مدینہ طیبہ دے اندر بڑی خوفناک آواز آئی، لوگ جڑے صحابہ کرام سے وہ خوف نی حالت اندر اٹھے، جلدی جس پاسے آواز آئی اس پاسے گئے تے انہاں دیکھیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگوں واپس آ رہے نے تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں کو ارشاد فرمایا کہ گھبرانے دی کوئی لوڑ نہیں، محمد صلی اللہ علیہ وسلم تساں نے دشمنہ کو بگا کے آگے اس واسطے تساں جل کے آرام کرو۔ ہر وقت خوف مسلمانوں ہوتے مسلط رہندا، جنگ ہر وقت جنگ دی حالت اندر مسلمان اسے اور جنگ نی تیاریاں بچ رہندے اسے، کسی ٹائم بھی حملہ ہونے دا خوف ہر وقت مسلط مسلمانوں ہوتے رہندا۔ تے اللہ ذوالجلال والاکرام مسلمانہ کو پہلے یہ گل دسی کہ تساں کو ضرور آزمایا جلسی خوف نال، ہر وقت خوف، کدے دشمن دا خوف، کدے کس چیز دا خوف، کدے کس چیز دا خوف۔ اساں واسطے بھی یہی سبق ہے کہ جڑا بھی انسان اسلام نی راہ تے چلنا ہے، اسلام نی تبلیغ کرنے واسطے یا اسلام تے عمل پیرا ہونے واسطے جڑا انسان اپنے دل اندر ٹھان کندہ ہے، اس انسان اس راستے ہوتے ٹرنے ٹائم چلنے ٹائم مختلف قسم دیاں مصیبتاں پریشانیاں اور خوف نہ سامنا کرنا پیسی، ہر انسان نے آزمائش ضرور کیتی جلسی۔ ایک تے خوف ہو گیا، والجو دوسرا بھوک ہو گئی، تے بھوک نہ عالم ایسا کہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دن کہ ایک دیہڑے ماں بڑی بھوک لگی دی اسی تے ماں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ راستے اندر میرے تے میں انہوں کو پوچھیا کہ جڑی آیت ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، اے والی آیت تساں ماں پڑھ کے سناؤ۔ حالانکہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو وہ آیت یاد اسی، لیکن بھوک بہت زیادہ اسی، انہاں اس واسطے حضرت عمر آخیا تاکہ حضرت عمر سمجھ جلن کہ ابو ہریرہ بھوک لگی دیے، لیکن سیدنا عمر اس چیز دا پتہ نہ لگیا، وہ آیت پڑھ کے ٹر گئے
تے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تھوڑے جے دور گئے تے بھوک دی وجہ نال بے ہوش ہو گئے، ٹہ پہ زمین ہوتے۔ پھر جس ٹائم انہاں ہوش آیا تے وہ آخدن کہ میں دیکھیا کہ میرے کول رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھڑے نے تے پاک نبی سن ماں ایک دودھ دا پیالہ دیتا تے میں او پی کے تے پھر اللہ نے نبی آخیا ہور پی حتیٰ کہ میرا پیٹ بھر گیا۔ سیدنا حضرت عمر جس ٹائم اس گل دا پتہ لگیا تو آخدن ابو ہریرہ ماں اس گل دا ذرا بھی پتہ نہیں لگیا، اگر ماں پتہ ہوندا تے میں اپنے گھر کھڑ کے تُداں اگر روٹی کھلاندا کھانا کھلاندا تے میرے واسطے اس سرخ اونٹاں کولوں بھی زیادہ قیمتی گل سی، لیکن ماں اس چیز دی سمجھ نہ لگی۔ اصحاب صفہ اندر رہنے والے جڑے 70 صحابہ اکرام انہاں دا حالت انہاں دی اے اسی کہ جسم چھپانے واسطے صرف ایک ہی ٹاٹ یا ایک کپڑا یا پھٹی پرانی کمل ہوندی اسی تے اساں سوراخ کر کے اپنے گلے اندر پا کندے تے سینے ٹائم اپنے آپاں سکیڑ کے سمیٹ کے سیندے کہ اساں دا قدرے سطر نہ کھل جلے۔ اتنیاں بھکھاں برداشت کیتیاں صحابہ اکرام نے، اور خود اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نی حالت اے اسی کہ سیدہ عائشہ اے فرماندیاں کہ انہاں اپنے پانجے آئیں گل آخی کہ میرے بانجے اساں تے ایک مہینے دا چند آسمان تے نظر آندا، پھر دوسرے مہینے دا چند، پھر تیسرے مہینے دا چند نظر آنا تے اساں نے گھر اندر چولہا اساں نہ جلاندے اسیاں، مطلب اساں دے چولہے بچ اگ نہ بلدی اسی تے اس دا مطلب ہے کہ اس چولہے اتے کچھ چیز سالن وغیرہ نہ پکدا اسا، یعنی کئی مہینے اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم بھوک برداشت کردے ہوندے اسے۔ سیدہ عائشہ فرماندیاں کہ اساں کول 2 کالیاں چیزاں، ایک کھجور تے کچھ پانی ہوندا کوئی یا ہدیہ کر چھوڑدا تے او اس چیز پکا کندے، لیکن زیادہ بھکھاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس دنیا ہوتے رہ کے برداشت کیتیاں۔ اس واسطے مسلمانوں کو آخیا گیا کہ تساں کو خوف بھی آسی، تساں تے بھوک بھی آسی، کدے مال نہ نقصان ہو جلسی، کدے جان نہ نقصان ہو جلسی، مطلب جنگ اندر جلسو تے تساں دے لوگ بھی شہید ہو سن، ویسے بھی موت بھی آ جلسی، اور پھلانی بعض اوقات جڑا ہے وہ تساں تے اے مصیبت بھی آسی کہ پھلانا نقصان ہو جلسی، پھل خراب ہو جلسن، لیکن اے ساریاں مشکلاں ساریاں مصیبتاں اندر خوش خبری اس انسان ہستے وے جڑا انسان صبر کرنے والا ہے، جڑا آدمی صبر کرسی اس واسطے اللہ پاک نے خوشخبریاں رکھیاں نے۔ یعنی دنیا ہوتے مصیبتاں ضرور آسن نے، ہر انسانی زندگی نہ حصہ ہے، کسی انسان نے زندگی اندر خوف آسی، کسی انسان نے زندگی اندر بھوک آسی، کسی انسان نے مال نہ نقصان ہو جلسی، کسی انسان نہ کوئی پیارا اس اچانک فوت ہو جلسی، ایکسیڈنٹ بچ مر گیا یا کسی طرح بھی اس دنیا تو چلا گیا، کدے کسی انسان جڑا رزق روزی ہے اس اندر کمی کیتی جلسی، پھلاں تو مراد رزق اور روزی بھی ہے، تے اس طرح دیاں مختلف قسم دیاں مصیبتاں انسان نے زندگی اندر آگ دیاں نے، لیکن اللہ تعالیٰ نے فرمایا کہ خوشخبری صرف انہاں لوکاں واسطے جڑے لوگ انہاں مصیبتاں ہوتے صبر کرنے نے۔ کہڑے لوگ صبر کرنے والے نے، انہوں نے نشانی اللہ پاک آیت نمبر 156 اندر بیان فرمائی کہ جس ٹائم انہوں کو مصیبت آنی ہے تے او اے آخ دن اے اللہ ذوالجلال والاکرام دے دربار اندر اے گل آخ دن انا للہ و انا الیہ راجعون، کہ اساں خود اللہ واسطے ہاں، اللہ پاک اساں کو پیدا کیتا، اساں نے ساری زندگی اللہ پاک نہیں ہے، اساں نے جسم تے اللہ پاک ہی بنایا، جو کچھ چیز اللہ دیتی وہ ساری نہیں ساری اللہ پاک دیتی، تے اساں اپنا اس دنیا ہوتے جس ٹائم اساں آئے اسیاں اس ٹائم تے اساں نے جسم ہوتے کپڑا بھی نہ آسا، ننگے جسم دنیا ہوتے آئے ہاں، اللہ پاک کپڑے دیتے، کھانے پینے دیاں چیزاں دیتیاں، رزق اللہ پاک پیدا کیتا، اور طرح طرح دیاں چیزاں اس دنیا ہوتے اللہ پاک کھانے نہیں اساں کو دیتیاں۔ انسان تے خالی ہاتھ اس دنیا ہوتے آیا تے خالی ہاتھ واپس جلسی، اگر اللہ پاک اساں کو کوئی نعمت چاہ کی دیے تے اللہ پاک نہیں ہے اسی تے اساں اس گل ہوتے کوئی گلا نہ کرنے، بلکہ اساں اے ایمان ہے کہ اساں بھی ایک تیاڑے اللہ پاک کو واپس جلنا ہے،
آج اگر اسنا کوئی عزیز و اقارب، کوئی رشتہ دار، اسانی ماں، اسنا پے یا اسنا کوئی رشتہ دار پیارا اس دنیا تو چلا گیا تے آخر ایک تیڑی اساں بھی تے اللہ رب العالمین نال منہ لانے، اساں کو بھی موت آسی، اساں بھی اللہ رب العالمین نے دربار اندر جلساں تے اس واسطے او اللہ رب العالمین نا مصیبت ہوتے کوئی گلا نہیں کرنے کہ اور ابا تُزاں میرا کاری ملیا مصیبت پانے آستے، میرا بچہ ہی مر گیا، میرے اتے مصیبت آئی، میرا کاروبار ڈوب گیا. نہ، یہ ایمان والے لوگوں دی نشانی نہیں، بلکہ انہاں دی نشانی یہ وے کہ ہر مصیبت تے صبر کر دن تے نال اے پڑھ دن انا للہ و انا الیہ راجعون. اگلے آیت اندر، آیت نمبر 157 اندر اللہ تعالیٰ ارشاد فرما دن اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، یہی لوگ نے جنہاں اندر اے خوبیاں پائیاں جلدیاں کہ وہ صبر کرنے، اور پھر صبر کرنے نا مظاہرہ کس طرح کرنے کہ اللہ پاک نے گلا نہیں کر دے تے اللہ ذوالجلال والاکرام آیا گل آخ دن کہ اللہ جڑی چیز تو اساں کو واپس چاہ کی دی وہ تیری اسی، اساں بھی تیرے ہی ہاں، اساں واپس تیرے پاس تیرے کول واپس آنا ہے. تے اے جے لوگاں واسطے اللہ تعالیٰ اللہ رب العالمین انہاں لوگاں تے مہربانیاں بھی کرنا ہے، انہاں لوگاں واسطے رحمتاں بھی نے. قیامت والے تیاڑے اللہ تعالیٰ انہاں لوگاں کو بڑا اجر اور اس نا بدلہ بڑے اچھے انداز نال دیسی نے کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمان نے مطابق صبر نہ بدلہ اللہ تعالیٰ جنت رکھے ہے. جڑا بندہ دنیا دیاں مصیبتاں ہوتے صبر کرسی تے اللہ پاک صبر نے بدلے قیامت والے تیاڑے اساں انعام اندر جنت دیسی. ایک دے انہاں لوگاں واسطے اللہ پاک نے مہربانیاں نے اور اللہ پاک نے رحمتاں نے تے یہ لوگ جڑے نے اے ہدایت والے نے. ہن جڑا انسان مصیبتاں ہوتے صبر کرسی انا للہ و انا الیہ راجعون آخسی، اس انسان واسطے طرح نے انعام اللہ پاک ذکر فرمائے نے. ایک تے اللہ پاک نے مہربانیاں اس انسان ہوتے حسن، دعا اس انسان ہوتے اللہ پاک اپنی رحمتاں نازل کرسی تے تریا اللہ پاک اس انسان ہدایت نہ سرٹیفکیٹ چاہ دیتا ہے کہ یہ لوگ جڑے نے اس قسم دے لوگ وہ ہدایت والے نے. تے اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ پاک اساں کو بھی اے جے لوگاں اندر شامل فرمائے جڑے مصیبتاں ہوتے صبر کرنے. اللہ پاک اساں بے صبری کرنے والے لوگاں بچوں نہ بنائے جڑی مصیبتاں ہوتے وویلا کر دین، پٹ دین اور شور کر دین، بین کر دین. اللہ پاک اساں ان لوگاں اندر شامل نہ کرے، بلکہ اللہ پاک اساں اینا صبر کرنے والے لوگاں اندر شامل فرمائے تاکہ اساں اللہ پاک نے مہربانیاں، اللہ پاک نے رحمتاں وی چاہ کے نہ، ہدایت وی چاہ کے نہ، اور اس صبر نے بدلے قیامتی والتیاڑے اللہ تعالیٰ کو اجر وی چاہ کے نہ. اللہم اجعل القرآن ربیع قلوبنا ونور صدورنا وجلاء احزاننا وذهاب همومنا وغمومنا یا رب العالمین. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.